اللہ صلی اللہ علیہ وسلم۔ عزیزان گرامی قدر، لائق ساد احترام، مولانا حافظ محمد بشارت دے حکم تے ذی احتشام علماء کرام دی موجودگی دے اندر چند کلمے عرض کرن دا شرف حاصل ہویا۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ انتہائی مختصر وقت دے اندر کما حقہ کہن دی توفیق عطا فرمائے، سانو ساریاں نو اسے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر پاک کرنا، حضور دے میلاد دی محفل سجانا، حضور دے واللیل زلفاں دے تذکرے کرنا، حضور دے تبسم کنا چہرے دا ذکر چھیڑنا، انسان واسطے انتہائی خیر و برکت دا ذریعہ ہے تے بخشش دا سبب ہے۔ یہ صرف آج ایسا ہی نہیں کہ 56 چاک دے اندر بیٹھ کے حضور دا میلاد منا دے پائے۔ اے میلاد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی موجودگی دے اندر حضور دے صحابہ نے بھی گج وج کے منایا۔ نسائی شریف دے اندر روایت موجود ہے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ تو روایت ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ مسجد نبوی دے اندر حلقہ بنا کے کٹھے ہو کے بیٹھے سن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما اجلسکم، صحابہ تُس آج مسجد دے اندر جلوہ گار ہو، مسجد دے اندر سارے جڑ کے بیٹھے ہوئے ہو، تو انہوں کس چیز نے تھے بٹھایا؟ اسی مسجد دے اندر بیٹھے کیوں؟ صحابہ نے عرض کیتا نحمد اللہ نذکر اللہ و نحمدہ علی ما ہدانا للاسلام، یا رسول اللہ اسی مسجد دے اندر بیٹھ کے اللہ دی حمد و ثنا شکریہ ادا کرنے، اللہ کا ذکر کرنے پائے ہیں۔ وَمَنَّا عَلَيْنَا بِكَ، کیوں شکر کر دے پائے ہیں؟ کہ اللہ نے تواڈی طرح دے محبوب سانو عطا فرمائے، کہ اللہ نے احسان عظیم سڑتے فرمایا تواڈی ذات مسعود دی وجہ تو، فرمایا اس واسطے اللہ دا شکریہ ادا کر۔ سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وسلم نے جدو سنیا کہ صحابہ نے عرض کیتا وَمَنَّا عَلَيْنَا بِكَ، یا رسول اللہ تسی ساڑھے کو جلوہ گر ہو گئے ہو، تسی اس دنیا تے قدم رنجا فرمائے، اس واسطے اسی اللہ دا شکریہ ادا کر رہے ہیں، اللہ دا ذکر کر رہے ہیں۔ آپ نے فرمایا صحابہ قسم چکو، توڑا ہور کوئی مقصد نہیں ہے بیٹھن دا؟ صحابہ نے قسم چکی واللہ ما اجلسنا الا ذاک، سبحان اللہ، یا رسول اللہ قسم با خدا ساڑا کوئی بھی مقصد نہیں آج مسجد اندر جمع ہون دا، صرف اور صرف اے مقصد ہے کہ تسی ساڑے کو جلوہ گر ہو گئے ہو، اللہ نے سڑتے احسان عظیم فرمایا۔ فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہو، روز جزا ان کو اور کیا چاہیے۔ یا رسول تسی ساڑے کو جلوہ گر ہو گئے، صرف اس واسطے بیٹھے۔ حضور نے فرمایا صحابہ میں توڑتے اعتبار ہے، اس واسطے قسم نہیں اٹھوائی، میں توڑتے یقین نہیں سی، نہ یقین سی صحابہ میں تے جاننا تسی اپنی اولادہ نے میرے قدمہ تے قربان کر چھڑیاں، میری وجہ تو گھوڑے تے سمندران دے اندر سڑ دیتے، فرمایا ہر چیز مال و متا میری عزت تے قربان کر دیتا۔ صحابہ اس واسطے قسم نہیں اٹھائی کہ میں نے توڑے یقین نہیں سی، فرمایا ان اللہ عز و جل یباہی بکم الملائکہ اتانی جبرائیل فاخبرنی، کہ ہونے میرے کو جبریل آئے نے آکے میں نے خبر دیتی ہے کہ اللہ تبارک و تعالی یباہی بکم الملائکہ، تو آڑے اس ملاد دی محفل سجانتے اللہ فخر کرتا پہ۔ سبحان اللہ، سبحان اللہ، کہ فرشتوں دیکھو تسا انہاں دے گناہگاراں بدکاراں تے سیاواں نو دیکھدے پئے سی، اے میرے محبوب دے غلاماں نو دیکھو، میرے محبوب دی آمد دے تذکرے کرتے۔ سبحان اللہ۔ اسی طرح جدو حضور مدینہ شریف گئے
12 ربیع الاول دا دن سی تے لکھیا صاحب نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تے جدو بچیاں نے دیکھیا نا سامنے کہ حضور مکے دی طرف جدو روانہ ہوں آ کے مدینے دے قریب حسنیت الوداع پہاڑی دے سامنے آئے تے بچیاں دف لے کے تے ایک ہی زبان دے ترانہ سے طالع البدر علینا من ثنیۃ الوداع، لوگوں دیکھو سامنے 14ویں دا چاند نکل آیا، سبحان اللہ، واجب الشکر علینا، ساڑھے تے اللہ دا شکر ادا کرنا واجب ہو چکیا، ما دعا للہ دائی، او محبوب اعظم دنیا تے جلوہ گر ہو گئے نے جنہیں لوگاں نو جہالت تو کھچ کے اللہ دی طرف ملا دے پائے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، سرکار کی آمد، دلدار کی آمد، حضور کی آمد، لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک لبیک تاجدار ختم نبوت زندہ باد۔ طالع البدر علینا، اسا آج نہیں کہندے پئے تھے یہ زبان دے اندر، مدینے دی بچیاں نے بھی برملا طور تے بولیا طالع البدر علینا، لوگوں دیکھو 14ویں دا چاند نظر آ رہا۔ تو ترمذی شریف دے اندر حدیث پاک موجود ہے، صحابہ فرماندے قسم با خدا حضور دے رخسار جڑے سن نا انہاں وچ سن چاند نظر آندا سی، سبحان اللہ، بلکہ ایک روایت دے اندر آندا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جڑے بال مبارک سن نا جی، حضور مانگ جدوں نکال دے سن، یہ ترمذی دے اندر روایت موجود ہے، تے آپ علیہ الصلوۃ دے بال مبارک ایویں زلفاں آ جاندیاں سن، وہ زلفاں حضور صلی اللہ علیہ وسلم 2 حصے تقسیم کر دے سن، ادھرلی سائڈ بھی ادھرلی بھی سائڈ 2 حصے تقسیم کر دے سن، کچھ بال کنا دے اوپر دی ہوندے سن حضور دے تے کچھ بال کنا دے تھلے دے ہوندے سن، سبحان اللہ، دونوں سائڈاں تے۔ سبحان اللہ، تو صحابہ کی حضرت عائشہ صدیقہ کی فرما دیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بال سیاہ ترین بال سن، ایویں سن جی ریشم دے گچھے ہوندے نے، فرمایا کیونکہ بال سیاہ، داڑھی مبارک بالکل سیاہ، حضور دی 63 سالہ عمر دے اندر جس کو حضور نے پردہ فرمایا، صحابہ نے آپ دی داڑھی دے بال مبارک گنے، صرف 14 بال سفید سن وچ، باقی بالکل ہی سیاہ نظر آئے۔ حضرت عائشہ صدیقہ فرما دیاں اوپر بھی سیاہی تھلے بھی سیاہی، فرمایا کأنہما توقد الکواکب، قسم با خدا درمیان چ کرنا دی جڑی سفیدی سی نا سیاہی دے درمیان ایویں لگدی سی جویں تارے نظر آندے پئے، کیویں نظر آندے سی؟ مکھ چند بدر شاہ شانی ہے، متھے چمک دی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھی ہیں مد بری، سبحان اللہ، بلبل نے ان کو گل کہا، کمری نے سروے جاں فضا، حیرت نے جھنجھلا کر کہا یہ بھی نہیں وہ بھی نہیں، خورشید تھا کس زور پر، کیا بڑھ کے چمکا تھا کمر، بے پردہ جب وہ رخ ہوا، یہ بھی نہیں وہ بھی نہیں۔ ممونہ بنت کردم آپ فرمانیاں، غالباً بخاری شریف کے اندر روایت موجود ہے، فرمایا مکے دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی میں زیارت کی تھی، تو میرے والد گرامی حضور اپنی اونٹنی تے سوار سن، تو میرے والد گرامی گئے جا کے حضور صلی اللہ علیہ وسلم دے کجاوے تے آپ نے پائے مبارک رکھے ہوئے سن نا، تے آپ دے پائے مبارک پکڑ لے میرے والد گرامی نے، جدو پکڑے تے حضور ایویں جھک کے نا حضور نے انہوں نے ہمیں تھامیا، بھی قدم جو پکڑے ہوئے سن صحابی رسول نے، ممونہ بنت کردم فرما دی کہ جدو میرے باپ نے وہ حضور دے پائے مبارک پکڑے ہوئے سن نا، تو میری نظر حضور دیاں انگلیاں مبارک دیاں پائے دیاں انگلیاں مبارک انہاں تے میری نظر گئی، فرمایا فی ما نسیتو و ما نسیتو طولا اصبعن بقدمی ہی سبابا، فرمایا قسم و خدا دنیا دی ہر شاید میں بھول گئی، لیکن حضور دے گوٹھے دے نال جڑی سبابا اے لمبی انگلی قدمہ والی جڑی لمبی انگلی گوٹھے دے نال لگی ہوئی، او دا حسن آج بھی میری اکھاں دے اندر اوے پھردا پیا۔ سبحان اللہ، سبحان اللہ، قدموں میں جبیں کو رہنے دو، چہرے کا تصور مشکل ہے، جب چاند سے بڑھ کر ایڑی ہے تو رخسار کا عالم کیا ہو۔ سبحان اللہ، صحابہ فرماندے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں زلفاں سن لمبیاں تے کندیاں نو کدی کدی چھوندیاں ہوندیاں سن، فرمایا کہ جدو ہوا آندی سی نا ہوا تے یا سورج دی جدو روشنی پیندی سی، یہ بھی ترمذی دے اندر روایت موجود ہے،
ہوا آندی سی یا سورج دی روشنی پیندی سی تے حضور صلی اللہ علیہ وسلم دی گردن جڑی ہے نا وہ سانوں نظر آندی سی تے گردن کیویں سی فرمایا قسم با خدا حضور دی گردن سراہی دی طرح گول فرمایا کہ ایویں او دا حسن سی جویں چاندی دی ڈلی دے نال سونا ملایا ہوئے سبحان اللہ سفیدی چاندی طرح دی تو سنہری سونے طرح دی سی سبحان اللہ تو فرمایا آپ علیہ السلام جو چل دے سن نا تے زلفاں جدو آپ کی اٹھدیاں سن جیڑی گردن تے عموماً ایک ہی ہوندا حضور دا تو سارا جسم مبارک سبحان اللہ سبحان اللہ پورا جسم سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے فرمایا وہ کمال حسن حضور ہے وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں یہی پھول خار سے دور ہے یہی شمع ہے کہ دھواں نہیں آپ نے استعارہ بیان کیتا آپ نے فرمایا سب نے خوبصورت اگر مثال دیتی جاوے نا تو پھول دی مثال ہے اگر روشنی دے نال مثال دیتی جاوے تو چراغ دی مثال تو فوراً اعلیٰ حضرت رحمت اللہ علیہ فکر دے اندر مبتلا ہو گئے یار پھول دے نال تشبیہ دینا تو پھول جتھے پھول ہوئے نا تو نال کنڈے بھی لگے ہوندے نے تو فرمایا چراغ چمکدا پیا حضور نو چراغ نہ تشبیہ دیواں فوراً اپنے آپ نو جھنجھوڑیا فرمایا نا احمد رضا نا فرمایا چراغ دے نال تشبیہ دیوے تو چراغ جتھے جلے اوتھے دھواں ہوندا آپ نے پھر فرمایا وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں یہی پھول خار سے دور ہے یہی شمع ہے کہ دھواں نہیں سبحان اللہ فرمایا قانون قدرت ہے جتھے گلاب دا پودے تے پھول لگا ہوئے نا تو نال کنڈے بھی لگے ہوندے نے جتھے چراغ جلدا پیا ہوئے تو دھواں بھی اڑدا فرمایا لوگو کائنات دے اندر ایک ہی پھول ہے آمنہ دا پھول تے ہے لیکن کنڈا نظر نہیں آندا پیا ایک ہی چراغ ہے کائنات دے اندر ہر چراغ دے اوپر دھواں اڑدا لیکن حضور دی ذات گرامی ایسی چراغ تے ہے لیکن دھویں دا نام و نشان بھی نہیں سبحان اللہ نہیں اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو ایسا حسن عطا فرمایا تو صحابہ فرماندے کہ جدوں آپ دا عموماً ہوندا کہ جسم دے جس جگہ تے ڈھکیا رہے نا وہ زیادہ دوسرے جسم دی بنسبت سفید ہوندا تو ترمذی اندر روایت موجود ہے صحابہ فرماندے کہ حضور دی گردن جو پچھوں چلدیاں ہوا دے نال تھوڑی پیچھے ہوندی نا تے اسا ساڈی نظر جدوں حضور دی گردن تے جاندی رنگ تے ایویں سی اوپر والی گردن دا کہ جیویں چاندی دی ڈلی ہوئے تے نال سونا ملیا ہوئے لیکن جس جگہ تے کپڑا چھپی ہوئی جگہ ہوندی سی قسم وا خدا سانو ایویں نظر آندا سی کہ چاند نظر آندا پیا سبحان اللہ نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے وہ کمال عطا فرمایا وہ حسن عطا فرمایا بندہ سوچ ہی نہیں سکتا کہ پھر کیوں نہ اس پیارے آقا علیہ السلام دا میلاد منایا جاوے یہ صرف اسی نہیں حضور تے دنیا تے جلوہ گاری نہیں سی ہوئے تے حضور دے جھنڈے جڑے نے پہاڑاں دیاں چوٹیاں تے لہراندے پئے سن آسماناں تے لہراندے ہجے حضور جلوہ گاری نہیں ہوئے اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم اللہ فرماندا میرے محبوب نو اہل کتاب ایویں پہچان دے سن جویں اپنے بیٹیاں نو پہچان دے سبحان اللہ تے جلالین سارے مدرسے دے اندر پڑھائی جاندی امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ وہ محدث نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پردہ فرما چکے سن آپ دے پردہ فرماؤں تو تقریباً 850 سال بعد پیدا ہوئے کنے بعد حضور دے پردہ فرماؤں تو 850 سال بعد پیدا ہوئے امام عبدالوہاب شرانی رضی اللہ تعالیٰ فرمان دے یہ 900 سال جا کے بعد پیدا ہوئے آپ فرمان دے کہ میرے کول ایک خط سی جڑا امام جلال الدین سیوطی رحمت اللہ نے اپنے ہتھاں دے نال لکھیا ہویا سی کسے بندے نے انہوں نے عریضہ پیش کیتا حضرت جی بادشاہ وقت تہاڈی گل نہیں موڑدا تے میری سفارش کر دیو آپ نے پھر اس بندے نے جڑا خط لکھیا ہویا سی امام عبدالوہاب شرانی فرمان دے وہ خط میرے کول سی تو او دے اوتے کی لکھیا ہویا سی آپ نے فرمایا میرا جڑا زندگی دا مقصد ہے نا وہ صرف حضور دی ذات ہے سبحان اللہ بادشاہاں دے کول جانا نہیں ہون تک کم از کم 75 مرتبہ کھلی اکھاں دے نال میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دا دیدار کر چکے ہیں سبحان اللہ اے امام عبدالوہاب شرانی وہ بزرگ نے دیوبندیاں دا محدث ہے انور شاہ کشمیری انہیں فیض القدیر دے اندر بخاری دی شرح ہے اس دے مقدمے دے اندر لکھیا کہ انور اپنا عبدالوہاب شرانی رحمت اللہ فرمان دے لوگوں اسا 8 بندے ساں پیدا جا کے 900 سال بعد پیدا ہون دے 194 ہجری نو امام بخاری پیدا ہو رہے جنہاں بخاری لکھی کنی ہجری نو 194 ہجری نو
فرمایا لوگو اساں بخاری شریف حضور دے کلوں سبکن پڑھی ہوئی ہے سبحان اللہ کہ حضور سانو بخاری دے اندر حدیث پڑھا دے دوسرے دن آ کے سن دے تو پھر دو بخاری دیاں علماء کرام جان دے نے اتنی موٹیاں زخیم جلدہ نے تے آخر تے جڑی حضور نے پھر دعا پڑھائی وہ بھی انور شاہ کشمیری لکھی ہوئی فرمایا ہون میری حالت یہ ہو چکی ہے میں جو حضور دا دیدار کرنا چاہواں نا مصر چو مدینے نہیں جاندا اپنے حجرے دے اندر بیٹھیاں اپنے حجرے دے اندر حضور دی ذات دا تصور کر کے جدو درود و سلام دے گجرے پیش کرنا ہندا کی رفیع الارض بینی و بین قبر نبی صلی اللہ علیہ وسلم فرمایا میرے درمیان نبی کریم صلی اللہ علیہ وسلم دے روزے انور دے درمیان جننے بھی حجابات نے رفیع الارض اللہ پوری زمین نو اٹھا لیندا مصر دے اندر میں اپنے حجرے مبارکہ دے اندر بیٹھیا حضور دے روزے انور نو بوسے دیندا رہا سبحان اللہ لکھن والا فیض الباری قدیر دے اندر اپنا انور شاہ کشمیری دیوبندیاں دا محدث اس لکھیا انہاں لکھیا امام جلال الدین سیوطی نے کتنی مرتبہ زیارت کی تھی 75 مرتبہ یہ جا خط سی انہوں نے کول زیادہ دی اتحادی کوئی نہیں نا آپ نے جلالین دے اندر پتہ کی فرمایا کہ اللہ تعالیٰ نے جو فرمایا الذین آتینہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم لوگو اللہ فرماندہ اہل کتاب میرے محبوب نو ایویں پہچان دے سن جی میں اپنے بیٹے نو پہچان دے حالانکہ حضور ہجے پیدا نہیں سی ہوئے حضور پیدا نہیں سی ہوئی اللہ نے قرآن نازل قرآن دے وچ آیت پہلے دی بیان فرمائی تورات والی ہون تسی دیکھو یہ تے ماتحت امام جلال الدین سیوطی رحمت اللہ عبداللہ بن سلام دا قول لے کے آئے آپ فرماندے کہ جدوں حضور ہجرت کر کے آئے نا مدینے تے شور مچ گیا مدینے دے اندر کہ حضور جلوہ گر ہو گئے تو میں کھیتا چے کم کردا پیاسا تے تورات دا میں حافظ ہاں یہودی عالم تورات دے حافظ عبداللہ بن سلام بعد مسلمان ہوئے جدو حضور دی جھلک ویکھی فرمایا کہ میں جدو آیا نا تے آ کے جدو لقد عرفتہو ہینا رأیتہو کما عارفو ابنی فرمایا قسم با خدا حضور گلی دے وچ سامنے جو جلوہ گر ہوئے قافلے دی صورت دے اندر فرمایا میری نظر حضور دے چہرے انور تے گئی کیونکہ تورات دے اندر اللہ رب العزت نے محبوب اعظم صلی اللہ علیہ وسلم دیاں نشانیاں بیان فرمائیاں سی کہ حضور واللیل زلفاں والے ہون کی سبحان اللہ حدیث پاک دے اندر جی میں چاند عید دا چاند نہیں نکلے تو وہ حلال دے دونوں کونے ہوندے نے حضور یا زلفاں بالکل زیادہ گھنگرالیاں نہیں سی ایمیں بریک لچھیاں والے بال تے ایمیں تھوڑے اٹھے ہوئے سن ایمیں سمجھو کہ ریشم دے گچھے سن فرمایا جو ہی حضور دے چہرے انور تے میری نظر گئی لقد عرفتہو ہینا رأیتہو جو ہی میں دیکھیا میں پہچان گیا ایویں حضور نو پہچان گیا کہ اللہ دے نبی نے جیویں میں اپنے بیٹے نو پہچان دا سی کہ میرا بیٹا ہے تے بخاری کے اندر جی روایت ہے فرمایا وَمَعْرِفَتِي لِمُحَمَّدٍ أَشَدْ بیٹا تے کچھ بھی نہیں پہلی مرتبہ جدو حضور نو ویکھیا نا بیٹے دی بھی نسبت میں زیادہ جان گیا سی اللہ دا زیادہ جان گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ سبحان اللہ درود پاک پڑھنا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 تاجدار ختم نبوت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عبداللہ بن سلام دے کولوں باج پوچھیا یار اس گل دی سمجھ نہیں آندی پئی بیٹا تے ہر وقت تیرے کول رہندا سی تے تساں ارشاد فرمایا وی میں بیٹے دی بنسبت پہلی جھلک دے اندر حضور نو زیادہ پہچان گیا سا اے دا مینوں سمجھ نہیں آ رہی کی مطلب اے دا آپ نے پتہ کی فرمایا عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ آپ نے فرمایا بیٹے دے بارش نہ ایدی ماں نے آکھیا کہ تیرا نطفہ ہے کیا کیا تیری ماں نے ایدی ماں نے آکھیا کہ تیرا نطفہ ہے حقیقت تے اللہ دی ذات جان دی ہے نا تے ایدی ماں دے کہن تے میں کیا چھڑیا کہ میرا بیٹا ہے تے حضور دیاں نشانیاں تورات دے اندر تے اللہ بیان فرمائیاں ہوئے حضور دیاں نشانیاں ودہا چہرے والا مسکران دے چہرے والا یا تلعلو فی الجدران حضرت عبداللہ بن عباس فرماندے کہ حضور جدو مسکران دے سن نا دندان مبارک تو جو شواں نکل کے پہاڑاں تے پہنیاں سی دیواراں تے پہنیاں سی
تے یتلألؤ فی الجدران دیواراں بھی چمکنا شروع کر دینیاں سن حضور دے مسکران دے نال تے فرمایا کہ تورات دے اندر جو اللہ نے نشانیاں بیان فرمائیاں تے ماں دے کہن تے میں یقین کر جاواں ماں تے ہو سکتا جھوٹ بولے جھوٹ دی گنجائش ہے اللہ تے سچ حق بولدا ہے اللہ اللہ تے تورات دے اندر تے اللہ فرمایا میرے محبوب دیاں اے نشانیاں نے اس واسطے میں اعلان فرمایا کہ میں اپنے محبوب دی معرفت اپنے بیٹے دی نسبت مینوں زیادہ تے فوراً عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قبل عمر راس عبداللہ آپ نے فوراً ہمیں سر پکڑ کے تو بوسا لے لیا کیا یار کیسی تو گل کر چھڑی سبحان اللہ یعنی صحابہ تے حضور دے نال ایویں محبت کردے سن اے جھنڈیاں لانیاں میلاد کرنا خوشی کرنی ہے تے کچھ بھی نہیں صحابہ تے اپنے تن من دھن حضور دی اس تے قربان کر دیتا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ دے بارے چاہتا آپ تہجد دے ٹائم نہ آگئے مسجد دے اندر کہ حضور نفل پڑھتے پیسن تہجد دے تو حضور نے سلام پھیریا کہ آپ نے نا انہوں نے پکڑ کے اپنے نال کھڑا کر کے دوبارہ نماز دی نیت کر لیں یہ ہوں نال کھڑے رہ گئے صحابی رسول جدو انہوں نے پتہ چلیا نا کہ حضور نماز دے اندر مشغول ہو گئے کیونکہ حضور تو نماز دے اندر اللہ تعالیٰ دے نال ہم کلام ہوندے سن بحر توحید دے اندر بالکل غرق ہو جاندے سن تو جدو دیکھیا کہ حضور بالکل اللہ رب العزت دی یعنی بحر توحید دے اندر بالکل غرق ہو گئے نے کہ آپ پیچھے آ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سلام پھیریا آپ نے فرمایا حیرت دی گل ہے میں تینوں کھچ کے اپنے نال کیتا تو دوبارہ پیچھے چلا گیا عرض کی تھی ما کانا ینبغی احد ان یصلی حذاک وانت رسول اللہ یا رسول اللہ کائنات کے اندر کسی نے مناسب ہے جدو تانوں رسول جو مان لیا پھر برابری کس چیز دی فرمایا نا ہن غلام پیچھے پیچھے آقا اگے اگے ساڈی یہ طاقت نہیں جرأت نہیں اسی رسول اللہ کے برابر کھڑے سبحان اللہ ساڈے اندر یہ طاقت نہیں کہ ایویں تسی دیکھو اسلح بن شریک رضی اللہ تعالیٰ عنہ حضور نے فرمایا میرا کجاوا کس دو اٹھ دے اٹھتے اس صحابی رسول انہوں نے جلدی جلدی دوسرے صحابی نے عرض کیتا کہ یار حضور نے جلدی یہ کجاوا کس دو آپ علیہ السلام جدوں اونٹنی تے سوار ہوئے آپ نے محسوس ہو گیا کہ کجاوا انہوں نے نہیں کسیا ہوا کیونکہ مہارت رکھتے سن کجاوا کسن دی تے آپ نے فرمایا اسلح کجاوا نہیں کسیا عرض کیتی یا رسول اللہ نہیں آپ نے فرمایا میں تینوں حکم دیتا تو کجاوا کیوں نہ کسیا دوسرے کو ایک درست کروا لیا عرض کیتا یا رسول اللہ تہاڈا حکم سا رکھاں تے لیکن جس وقت آپ نے ارشاد فرمایا میں یہ سمجھا کہ آپ جلدی دے اندر نے تو میں بغیر وضو تو تھا میری غیرت نے گوارا نہیں کیتا آقا نے کجاوے نو بغیر وضو تو ہاتھ لایا جا یہ تھے صحابہ اکرام ایویں ادب کر دے ایویں کر صحابہ تے صحابہ فتاوی شامی جن نے بھی دیوبندی وغیرہ سب فتوی تو دے نا فتاوی شامی تو وہ دے اندر کتاب الجمعہ دے اندر لکھیا ہویا کہ ابو موسیٰ الاشعری رضی اللہ غور نہ سننا صحابہ ہم حضور دے بارے میں خیال کر لیندے دی تے ابو موسیٰ الاشعری رضی اللہ گورنر سن تے آپ جمعے تو بعد دعا کرتے سن نا اس دعا دے وچ پہلے امیر المومنین چونکہ اس وقت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سن آپ دا نام لیندے سن دعا دے وچ تے بعد دے وچ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نام لیندے سن کسے صحابی نے اعتراض کر دیتا یار مینوں یہ پسند نہیں دعا جدو ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالیٰ گورنر نو پتہ چلیا انہوں نے صحابہ نو بلا لیا پوچھا کہ میں نو پتہ چلیا میری دعا دے بارے اعتراض کیتا جا رہا تو یہ صحابی اٹھ کے کھڑے ہو گئے انہوں نے آکھیا نا دعا تے اعتراض نہیں اعتراض اس چیز تے کہ حضور نے سیدنا صدیق اکبر نو اپنی حیات طیبہ دے اندر اگے کیتا تو تسا دعا دے اندر انہوں دا نام بعد وچ لو مینوں یہ چیز پسند کوئی نہیں اللہ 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 دعا دے وچ بھی سیدنا صدیق اکبر دا نام بعد آوے عمر فاروق دا پہلے آ جاوے رضی اللہ تعالی عنہم صحابہ تے اس نو بھی برداشت نہیں سی کر دے آقا دا مقام ہی وراء الورا مقام سبحان اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بارے چاہنا نہیں سوائے محرقہ دے اندر کہ آپ نے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پردہ فرمایا نا تو آپ نے فرمایا واللہ لو لست خلیفہ ابو بکر ما عبد اللہ فرمایا قسم با خدا حضور دے پردہ فرمون تو بعد اگر منصب خلافت جڑا ہے اگر سیدنا صدیق اکبر سنبھال دے نا ما عبد اللہ 3 مرتبہ فرمایا ما عبد اللہ آپ نے فرمایا اللہ دی کائنات دے اندر عبادت بھی نہ ہوندی اگر سیدنا صدیق اکبر منصب خلافت نہ سنبھال دے صحابہ تے ایتھے تک
ایک صحابی سیدنا صدیق اکبر دے نال چلدا پیا تے اگے چلدا پیا. حضرت عبداللہ بن مسعود پتہ کی فرمایا؟ وہ فرمایا تینوں پتہ نہیں تو کس ہستی دے اگے چلدا پیا؟ انہاں نوں اگے کر جو حضور جو اگے کر گئے نے کہ اسا کون ہوندے اسا انہاں دے اگے چلیے نا. ہن سیدنا صدیق اکبر اگے اگے دوسرے صحابہ پیچھے پیچھے. جو صحابہ دے بارے چ مقام آ تسی اندازہ کرو نبیوں دا مقام کی ہوئے گا. نبیوں دے مقام دی حد ہی کوئی نہیں تے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے مقام دی کی ہے حد. حضرت حسان بن ثابت رضی اللہ عنہ کی فرمایا لہو ہمم لا منتہا لکبارہا. اور لوگوں ایک ایسے محبوب نے انہاں دیاں شاناں دی سانو کوئی حد ہی نظر نہیں آندی. آج کہندے نے بھی انی تسی تعریف کردے پئے خدا نہ ملا دیندے تے صحابی رسول کی فرماندے پئے لہو ہمم لا منتہا لکبارہا. اور لوگوں انہاں دیاں بڑیاں بڑیاں شاناں دی تے حد ہی کوئی نہیں. وہمتہ صغرا اجل من الدہر. حضور دی تو چھوٹی شان دا کمال ہے اجل من الدہر. ایویں سیکنڈ انگر پورے زمانے نو پھیر کے رکھ دے. سبحان اللہ. بڑیاں بڑیاں شاناں دی لا منتہا لکبارہا. فرمایا بڑیاں بڑیاں شاناں دی حد ہی کوئی نہیں. صحابی رسول تے حد نظر نہیں آندی پئی ہن لوگاں نو نظر آندی پئی. فرمایا وہمتہ صغرا آپ دی چھوٹی تو چھوٹی ہمت دا کمال ہے اجل من الدہر. پوری کائنات تو بڑی. حضرت ابو طالب کی فرماندے جو نکاح پڑھا رہے سن نا حضور صلی اللہ علیہ وسلم دا حضرت خدیجہ دے نال تے آپ نے پتہ کی خطبہ دیتا ہوتا ترجمہ یہ بندا. آپ نے فرمایا اے اہل عرب فرمایا پوری کائنات ایک پلڑے دے اندر ہوئے تو میرا بھتیجا کلا ایک پلڑے دے اندر ہوئے. میرا بھتیجا پھر بھی بھاری ہے پوری کائنات. پھر بھی پوری کائنات تو بھاری ہے. کوئی عام محبوب تھوڑی. نہیں اللہ تعالیٰ دے محبوب علیہ السلام دے صحابہ نے بھی حضور دی عزت ایویں گل کی تھی. آج دیکھو ایسے ایسے کریم صحابہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ طرح دی عظیم ترین ہستی آج انہوں نے بارچ بھی بک بک کیتا جا رہا ہے. اسلامی جمہوریہ پاکستان قسم با خدا اگر امت دی بخشش بھی ہونی ہے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دے قدمہ دے صدقے بخشش ہونی ہے نا جی. عمدۃ التحقیق فی بشار آل صدیق دے اندر روایت موجود ہے کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو آئے نا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے کہ آپ نے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر عمر تسی دونوں غلام ایویں کرو اپنی نیکیاں چوں نا چوتھا حصہ کاٹ کے تے مینوں دے دو. عرض کی تھی یا رسول اللہ ہے تو سارا کچھ ہی آپ دا لیکن آپ نے نیکیاں کرنیاں کی. آپ نے فرمایا قیامت کا دن ہوئے گا اٹھا کے ویکھو عمدۃ التحقیق فی بشار آل صدیق اس دے اندر ترجمہ بھی محفوظ الحق شاہ صاحب رحمۃ اللہ علیہ بورے والے دے پیر نے انہاں دا ترجمہ بھی کیتا ہوا اردو دے اندر. آپ نے فرمایا کہ اے میرے غلاموں قیامت کا دن ہوئے گا میری سیاہکار امت ہوئے گی انہاں دے نامہ اعمال دے اندر کوئی نیکی نہیں ہوئے گی بخشش واسطے. فرمایا تہاڈیاں نیکیاں دے وچوں ذرا نکال کے اپنی دوسری امت دی نیکیاں دے اندر رکھ کے بخشش کروا کے جنت دے اندر لے جانا. سبحان اللہ. جو ہی معاہدہ کیتا تو جبریل علیہ السلام حاضر ہو گئے. عرض کیتی یا رسول اللہ رب العزت سلام آخدا پیا تے اللہ فرمانا پیا کہ یہ معاہدہ سانو دیو. حضور نے انہاں کو سین کروائے سین کروا کے جبریل نو دے چھڑے. جبریل گئے تھوڑی دیر تو بعد واپس رکا لے کے آ گئے. حضور نے فرمایا جبریل آ گیا. عرض کی تھی یا رسول اللہ آ گیا. اللہ تبارک و تعالیٰ نے اس رکے تے میکائیل تے اسرافیل کو بھی سین کروا لینے. اللہ نے فرمایا اے محبوب میدان معاشر سجیا ہوئے گا قیامت کا دن ہوئے گا دوسرے نبیاں دیاں امتاں بھی موجود ہون گیاں آپ دی امت بھی موجود ہوگی. گناہگار آپ دے قریب آتے جان گے. نیکیاں چوں ماشا کڈ کے انہاں دی اعمال وچ داخل کرنا تہاڈا کام ہے بخشنا میرے رب دا کام. سبحان اللہ. نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی ٹھار قیامت مرحبا من ٹھار قیامت مرحبا علماء اہل سنت زندہ باد. پیش حق مجدہ شفاعت کا سناتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے. خود حضور روندے پائے ہوں گے کہ اے باری تعالیٰ میری امت میری امت میری امت لیکن امت چھاڑا مار دی جاندی پئی ہے کوئی جنت دے اندر. فاضل بریلوی فرمایا نا اے رضا پل سے اب وجد کرتے گزریے ہے رب سلم دعائے محمد. بھی حضور جو سامنے کے جلوہ گر ہوں گے.
یعنی اللہ تبارک و تعالی نے حضور صلی اللہ علیہ وسلم نے وہ مقام یہ تو پتہ چلنا جدو قیامت کا دن ہونا بکھر کر زلفوں نے یہ رنگ لایا یہ کہہ کر خدا نے نبی کو اٹھایا پیارے تیرے گیسو کیا مانگتے ہیں یہ سن کر کہا مصطفیٰ نے الہی کہتی ہے میرے گیسوؤں کی سیاہی اس سیاہ بخت امت کی کر دے رہائی بس میرے گیسو یہی مانگتے ہیں سبحان اللہ کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ اعلیٰ حضرت فرمایا کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ قرض لیتی ہے گناہ پرہیزگاری واہ واہ اعلیٰ حضرت رحمت اللہ اپنا پھر وجدان ہے آپ نے پتہ کی فرمایا جو قیامت کا دن ہونا نا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم گناہ گاروں پکڑ پکڑ کے میں جنت اندر سڑتے جان گے تو بڑے بڑے نیک جو لوگ ہون گے غوث کتب ابدال اولیاء اللہ اپنیاں نیکیاں جڑیاں نے نا فقیراں دی طرح ہتھاں تے رکھ کے میدان محشر کہن گے لوگو نیکیاں لے لو تے گناہ دے چھڑو کی کہن گے نیکیاں لے لو گناہ دے چھڑو کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ جدو حضور شفاعت کر گے نا تو پھر انداز ہی کچھ اور ہوئے گا وہ پھر یعنی ایسا مجمع اس طرح ہوئے گا حضور کی طرف ٹوٹ کے پہ جائے گا ہوں تسی دیکھو تو فرمایا کہ نیک لوگ جڑے نے انہوں نے چونکہ اپنی نیکیاں ہون گیاں قرض لیتی ہے گناہ پرہیزگاری واہ واہ اور نیک لوگ کہیں گے نیکیاں لے لو گناہ دے دو بھی کیوں اللہ اللہ ایتھے تے کوئی باپ کام نہیں آنا بیٹا کام نہیں آنا ماں کام نہیں آنی لیکن نیک لوگ نیکیاں کیوں دیں گے وہ کہیں گے اپنیاں نیکیاں دے بل بوتے تھے جنت جان دا مزہ وہ نہیں جڑا حضور دی شفاعت دے نال ہر نظر کانپ اٹھے گی محشر کے دن خوف سے ہر کلیجہ دہل جائے گا اوڑھ کر کالا کمبل وہ آ جائیں گے حشر کا سارا نقشہ بدل جائے گا انہیں جو کریم آقا نے کیا اس پیارے آقا دی ختم نبوت دی گل نہیں کرنی چاہیے سبحان اللہ اس محبوب دی عزت دی گل نہیں کرنی چاہیے صحابہ تے اپنی عزت حضور دی عزت تے قربان کر دیتی ہیں آج اسا دیکھو ہے نا جی بنی اسرائیل دے اندر علامہ حلبی نے بھی اس نقل فرمایا رحمت اللہ علیہ علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ نے بھی اس نقل فرمایا کہ بنی اسرائیل دا بندہ مشہور جڑی روایت ہے انہیں 300 سال اللہ دی نافرمانی کی تھی کنے سال 300 سال نافرمانی کی تھی تو جدو مر گیا تو لوگاں نے چکیا تو گندگی دے ڈھیر تے سڑ دیتا کہ اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نے وہی فرمایا کہ جلدی کرو انہوں نے اٹھاؤ گندگی دے ڈھیر تو انہوں نے غسل دے کے کفن پہنا کے نماز پڑھ کے انہوں دی تدفین کرو تو موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چریزہ پیش کی عرض کیتا ہے باری تعالیٰ بنی اسرائیل والے دی نافرمان ہون دی گواہی دندے پائے نے اللہ نے فرمایا ٹھیک ہے نافرمان ہے 300 سال نافرمانی کی تھی کنی 300 سال لیکن کلما ناشرت توراتا و ناظرہ الہ اسم محمد ایدی عادت سی جس وقت تورات کھول دا سی حضور دا امتی نہیں سی لیکن کلما ناشرت تورات جس وقت تورات کھول دا سی و ناظرہ الہ اسم محمد حضور دے نام نامی اسم گرامی نو جس وقت دیکھتا سی قبلہو و وضعہو علی عینیہی انہوں چوم کے تے اپنی اکھاں تے رکھدا سی فشکرتو ذالک لہو اللہ فرمایا اساں اے اس محبت نو اپنی بارگاہ وچ قبول فرمایا وغفرت ذنوبہو اے دے گناہاں نو معاف کر دیتا وزوجتہ 70 حورا فرمایا صرف یہی نہیں 70 حوراں دے نال نکاح بھی کر چھڑیا یار سوچن دی گل ہے بنی اسرائیل دا نافرمان 300 سال نافرمانی کرے او حضور دا صرف نام نامی چوم کے تے اکھاں تے رکھے حضور دا امتی نہ ہوئے حضور دا کلمہ نہ پڑھیا ہوئے لیکن صرف محبت حضور دے نام نامی دے نال کرے کہ اللہ تبارک و تعالیٰ اس نبی نو وہی فرمائے کہ جلدی کر اس نو اٹھا کے غسل دے نماز پڑھ کے اس نو اسی اس دی بخشش فرما دیتی حضور دا غلام ہوئے کہ حضور دے نام نو چوم کے اکھاں تے رکھے حضور دا امتی ہوئے حضور دے نام دی محفل سجاوے حضور دی آمد دے تذکرے کرے حضور دیاں نعتاں پڑھے حضور دی ختم نبوت دی گل کرے نظام مصطفیٰ واسطے کرین تے ٹھپا لاوے حضور دی کوئی سفارش نہیں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک
لبیک یا تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا دیکھو دیکھو کون آیا محمد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اللہ قرآن چ فرماتا پیا وکانو من قبل یستفتحون علی الذین کفروا حجی حضور جلوہ گاری نہیں سی ہوئے تے اہل کتاب کی کام یہودی کی کام کر دے سن جدو کسی نے جنگا لڑ دے سن تے جنگا نے اندر حضور دا وسیلہ پیش کر دے سن امام سیوطی رحمت اللہ نے جلالین دے اندر لکھیا ہویا آپ فرمایا کی دعا کر دے سن اللہم انصرنا علیہم بالنبی المبعوث آخر الزمان اے باری تعالیٰ تیرے نبی آخر الزمان لے آخری نبی نے انہاں دا وسیلہ پیش کرنے سانو فتح عطا فرما تے اللہ تعالیٰ یہودیاں نو فتح عطا فرما دیندا سے او یار یہودی ہوئے حضور دا دشمن ہوئے حضور دا کلمہ نہ پڑھنے والا ہوئے لیکن حضور دا وسیلہ پیش کرے تے اللہ تبارک و تعالیٰ دشمنوں دے خلاف فتح عطا فرما دے آج اسا نظام مصطفیٰ دی گل کریے حضور دی زلفاں دی گل کریے حضور دی زلفاں دے قیدی بن کے اللہ دی بارگاہ عریضہ پیش کریے اے باری تعالیٰ اپنے آخری نبی دا وسیلہ تیری بارگاہ پیش کرنے پایا سانو پاکستان کے اندر نظام مصطفیٰ عطا فرما ساڑھے بچیاں نو عزت عطا فرما ساڑھیاں بچیاں نو عزت عطا فرما ساڑھیاں مسجد آباد ہو جن ساڑھے مدارس آباد ہو جن ساڑھیاں ماما نو اللہ عزت عطا فرما دے حضور دے صدقے آیا تسی چاندے نہیں یا چھوٹیاں چھوٹیاں بچیاں کلیاں جڑیاں نے مسلطیاں جا رہی ہیں پاکستان کے اندر قتل و غارت نہیں ہو رہی بچیاں دی عزت پامال نہیں ہو رہی ہیں عورتاں دے سہاگ نہیں اجڑ دے پئے قتل و غارت نہیں کیتی جا رہی ڈاکہ زنی شراب خوری نہیں ہو رہی پھر سب نہ بڑی کہ اسمبلی جو اسلامی جمہوریہ پاکستان ہوئے تے پچھلے دن اندر ٹرانسجینڈر لواتت والا بل پاس ہو جائے پہلی امتہ گناہ کرن آسمان تو پتھر برسن بارشاں برسن زمین جو چشمے اگل جان یار کمال تو دیکھو محبوب اعظم صلی اللہ علیہ وسلم دا کہ اسی ہر گناہ کر دے پئے ہیں ہر گناہ کہ ساڑھے اسلامی جمہوریہ پاکستان دے اندر چھوٹی چھوٹی بچیاں دی عزت پامال ہو جن اسمبلی دے اندر لواتت تے زنا تے شراب تے بل پاس ہو جن پھر بھی پتھر نہ برسن عطائے عرب جلائے کرب فیوز عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب بے رب جہاں تمہارے ساری کمال کی حضور دی وجہ کیا اس حضور اس پیارے محبوب آقا جسے کسے بھی کام نہیں آنا کہیں گے اور نبی اذهبوا الی غیری میرے حضور کے لب پر انا لہا ہوگا عزیز بچے کو ماں جس طرح تلاش کرے خدا گواہ ہے یہی حال آپ کا ہوگا ماں دا جی میں بچہ نہیں گم ہو جاندہ آج جی میں شور مچیا پوری چاک کے لے جاندیاں بچے تے کی حالت ہوں دی گھرہ دے اندر سکول بھی آپ چھڑن جاندے پہنے قسم با خدا قیامت جو دن ہونا نا تے حضور اپنی تحمد مبارک اٹھا کے کدی اپنے اس غلام نو پکڑ دے ہونگے کدی اس غلام نو پکڑ دے ہونگے لوگ دوسرے نبیوں دے کول جان گے دوسرے نبی کی کہن گے اذهبوا الی غیری نہ کسے غیر دے کول چل جو اسا کچھ نہیں کر سکتے حضور دے کول جو جاواں گے تے حضور بھی فرمان گے اذهبوا الی غیری نہ انا لہا آؤ میرے غلاموں میں تواڈے واسطے سبحان اللہ عزیز بچے کو ماں جس طرح تلاش کرے خدا گواہ ہے یہی حال آپ کا ہوگا انہیں جو پیارے کریم آقا مصطفیٰ کریم آقا کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نظام دی گل نہیں کرنے چاہیے حضور جڑا نظام لے کے آئے جڑا قرآن لے کے آئے آیا اس قرآن دے قانون دی گل نہیں کرنی چاہیے اس نظام دی گل نہیں کرنی چاہیے اگر انسان دے وچ غیرت ہوئے رسول اللہ دی غلامی دا سچا دعویٰ کرنے والا ہوئے پھر جس وقت ووٹ آن پھر نتو خیریہ دی طرف نہ دیکھے پھر صرف اور صرف نظام مصطفیٰ دی طرف دیکھے نہ نالیاں دی خاطر نہ سولگاں دی خاطر نہ میٹراں دی خاطر ووٹ جاوے صرف نظام مصطفیٰ دی خاطر جو اسلام نافذ ہو جائے گا نا پھر میٹر بھی لگ جانے میں پھر سولنگ بھی آ جانے میں اللہ تعالیٰ نے رحمت دے دروازے امت واسطے کھول کے رکھ دینے اللہ دی بارگاہ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سانو سارے عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ